ماما، ہک پاروں ہیں توں چبل۔ سوٹی رکھیندی ہے، کوئی وڈی رکھیندی ہے، نکی جیہی سوٹی رکھی ودے توں۔ دس، میں چبل ہاں؟ ایدے ویکھ۔ ہاں۔ کتا چھوٹا یا وڈا؟ ہاں۔ ایدے ویکھ۔ ایتھے وڈھ نہیں سکدا۔ واہ ماما واہ، توں تاں انجینئر ہیں ماما۔ آ ٹر۔ آ گھر ہے۔ ہاں۔ ایتھے چلدے آں۔ ماما۔ ایہ ساڈی دورہ وک گئی ہے نا۔ ہاں۔ باقی کیا کریے؟ پیدل ٹر ٹر کے مر گئے آں۔ پوری زندگی ہو گئی ہے۔ تینوں آکھیا توں ایہ ڈورا ویچن پیا۔ تینوں آکھیا کوئی اللہ پاک کوئی ایہ جیہا کاروبار آپاں نوں دیوے، آپ دا رکشہ ہووے، آپ دی کچھ ہووے، بندہ ہن پیدل ودے ہیں۔ چپ چپ، ایہ دس۔ ہاں۔ بچے دی شادی کیتی؟ ہاں۔ کتنے خرچے ہو گئے؟ پوتر پرنائے؟ ہاں۔ ہیں؟ کوئی پیسہ ہووے تے رکشہ لاواں۔ ہاں۔ سر و فر سارے لہہ گئے۔ تے ہن کوئی پاڑا وج ویسی، قابل نہیں۔ ماما چلو بال تاں پرنائے نیں، چنگا کیتا، مینوں تاں نہیں پرنایا نا۔ مردہ پٹھا، بدتمیز جاہل۔ ہاں۔ توں آپ بیکار ہے۔ ہاں۔ سکے ٹکر سیک ہے۔ توں کھمنا، تینوں میں رشتہ دیواں یا میں تینوں پرناواں؟ او غربت آئی، چل مرے کوئی کم ہی کروں۔ دماغ کھا بکواس کردا۔ آ گیا ٹرے۔ کپڑے لے لو۔ کھیس لے لو۔ کپڑے لے لو۔ کھیس لے لو۔ VIP نویں نویں کپڑے سیتے سوائے۔ کھیس۔ کپڑے۔ کھیس لے لو۔ کپڑے لے لو۔ ماما، ایہ کھوتی والا پوچھل تاں پراں کر یار۔ اگاں مارو۔ کپڑے لے لو۔ کھیس لے لو۔ کپڑے لے لو۔ او کوئی ہے کپڑے لون والا؟ کھیس لے لو۔ کپڑے لے لو۔ چاچا، ارے آ۔ جی، السلام علیکم۔ پچھے، پچھے، پچھے۔ او مار کے۔ آئی تے کیوں گل کریندی ہے، پرایا گھر ہے۔ ہاں، ہاں، کاکی۔ ہاں، پتر۔ بابا، کی شے ویچدے ودے ہو؟ پتر، کھیس ہن۔ تے میرے کول کپڑے ہن۔ تہاڈے کول کپڑے نیں؟ ہاں جی، سیتے سوائے کپڑے، بڑے سستے کپڑے، ہک نمبر کپڑے۔ کی ٹراؤزراں، فراکاں ہن یا جینزاں ہن؟ ہر بلا ہے۔ اچھا، 2 منٹ کھلو۔ بھائی! کھلوتے تک گئی ہاں میرے پتر۔ اوہو، میں سد رہی ہاں۔ پوری زندگی کھلوتے۔ ارے آؤ بھائی، بھائی۔ جی، جی۔ خیر ہے؟ ہاں؟ ایہ کون ہے؟ مینوں تاں لگدا کوئی پنن والے آئے ہوئے۔ پتہ تاں کریے۔ تہاڈی بلائی ہو رہی ہے جی۔ آ ونج، توں وی اتھے بیٹھا ہیں۔ محسوس نہ کرو تے میں وی آ جاواں۔ ہاں میری بھین، کی گل ہے؟ ہاں؟ کی گل ہے یار، ہر موسم وچ ٹرے ودے ہوندے، ہک تاں تساں نہیں باندھے کدائیں۔ او پراں جا توں۔ دس نہیں سی آیا تیرے کول؟ او رانڈے آ یار۔ اگلے لا، توں یتیم ہے۔ اگلے خوشی توں دیندے پین۔ دعا کریا جے بھائی جان۔ ہیلو، دعا والے نہیں اساں۔ کون؟ اور شفا والے ہو؟ اساں بینک منیجر ہیں۔ بینک؟ او مارو، کپڑے ویچن والے ہیں، او ڈورا وچیندا ہے، میں کپڑے وچینا۔ اچھا، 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 جی ہاں۔ یعنی کہ کپڑے ہوئے ہو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوہ تاں 20 دتے، میں تہاڈے دتے ہوئے ضائع نہیں ونجنا۔ ساڈے گھر اوہ مستری لگے کھڑے ہن، دیوار ڈھاندی ڈھہ پئی آئی۔ اے پیسے تہاڈے اتھاں ہی ویسن، کوئی مسئلہ نہیں۔ ماں تیری تے حصہ لے گئی، اوہ دیوار ہلے تے بڑی کوئی رہے۔ اوئے! ماں تاں مار اوئے رچھا، انسان بنو، میری بہن آئی۔ ہاں، میرا ماما ہے اگلا۔ چبل نہیں، اوہنوں غیرت نہیں آندی۔ ماما بھنیا، ویسے تسی اکٹھے ہی ٹرے جے۔ او بھائی، ڈورا لینیاں؟ ہاں، ہاں، لینے۔ کپڑے لینے، ٹھیک ہے، کھیس لینے۔ آ جاؤ، آ جاؤ۔ جا۔ آ جاؤ۔ آ، اندر لئی چلدا۔ بہہ کے گل بات کردے آں، آ جاؤ۔ چل میرے، آ ماما اگوں آویں نا، کدے کوئی کتا بلا ول نہ منہ ماری، سوٹی رکھ چا اتھے۔ بندہ بڑا گندا جیہا معلوم ہوندا، بیٹھی ڈول۔ ہاں۔ اندر سانوں کیوں سدیندے پئے، بڑے باہر گل ہو جاوے، چنگی گل آئی۔ او ماما، او اندر کپڑے ڈیکھسن نا۔ ہاں۔ توں، تیرا او دماغ مرا کھڑا ہے۔ آ۔ آؤ بھائی۔ آندے پئے۔ آ ونجو، آ ونجو، اوئے، آ ونجو، اوئے۔ آ جاؤ یار، آ جاؤ۔ کھیس لے لو۔ او گھر آ گئے۔ چھوڑ دے، نہ، نہ، اب نہ، بھائی، نہ، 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 میاں۔ پاٹی جراب ورگا تیرا منہ ہے، گھر آیا کھلوتا، کھیس لے لو۔ چل توں بہہ رہو۔ اتھے بہہ جاؤ۔ اور رشتہ لے لو۔ گل سن لو میری۔ ہاں۔ سونیا، میرے 2 لکھ نوں نہیں چھیڑنا، ٹھیک ہے؟ کپڑے کھلن توں پہلے میں تہانوں دس دیواں۔ تے میرے جیہڑے 2 لکھ ہن، او جتھے پین چٹوری وچ، او اتھاں ہی پئے رہن۔ اپنے پیسے 2 لکھ چوں لینے نا توں تے لے لئیں۔ سمجھ لگدی؟ توں تے چپ کر، میں تے بھائی دے 2 لکھ چ لے لواں۔ پراں، پراں، میری چٹوری نوں ہتھ نہ لاویں جتھے 2 لکھ پیا ہے۔ اپنے کے اتھے سب بیٹھا ہے، اپنے 2 لکھ چ لا، نالے ویکھے نا غریبی، غریبی ویکھ، اے ویکھ غریبی، اے بھین دے بوچھن وچ کپڑے بدھے ہوئے۔ اوئے، بھین میری کہہ نہیں، میں چھوٹا جیہا وی یتیم ہو گیا، میں مامے دے گھر پلاں۔ او پلدے تے کتے دے بچے دا پلاں۔ اوئے! او ساڈے گھر کھلو کے سانوں مریندا کھڑا۔ او گھر دا ٹبر۔ چلو یار، بہو توں لاؤ، کپڑے لاؤ۔ چاچا، توں کپڑے وکھا۔ او توں اپنے 2 لکھ چ لے نا، میں کوئی نہیں لینے۔ میں تینوں دسدا، میرے پیسے نوں ہتھ نہ لاویں۔ اچھا، ہن میں دھی میں اسے گل توں رولا پایا جے، اپنے پیسے نوں کے کرنا، کدے لے وینے؟ مر جائیں گا، مر جائیں گا توں۔ جے توں 2-4 ہزار روپیہ اوہنوں دے دتا تاں کی، جیویں تیرا ڈھڈ بھریا نا، اوویں تیرا چٹورا پیسیاں نال بھریا۔ تیں کار دکھاونی، انہاں 2 لکھ چ لے کے دے چا۔ میں کیوں دیواں؟ زمین لئی ہے شہر دے وچ، اوہدیاں قسطاں ادا کرنیاں نیں۔ زمین لئی ہے۔ او میں نا شادی تے میں نا کپڑے لیندے نیں، دفع ہو بھائی۔ نہیں، نہیں، آ جاؤ بھائی۔ میرے دوست دی شادی ہے، میں لینے نیں۔ او نہیں بھائی، جاؤ، اساں نہیں لیندے۔ نہیں۔ کیوں نہیں لیندے؟ رہن دے، میں اس نویں لیساں، چل یار بھائی۔ اتنے پیسے تہاڈے کول تے لیندے او کیوں؟ تیرے پیو دے پیسے نا، چل۔ اے ہن تساں نہیں لیندے؟ نہیں لیندے، چلو۔ اساں تہاڈے گھر وڑ آئے آں تے تساں نہیں لیندے۔ او گھر سواڑ آیا، میرے بالاں دا نانا، کوئی گل نہیں، اٹھی۔ شادی تے سوانا، سانوں لیٹ ہوندی پئی ہے۔ چلو، چلو۔ ویسے ادھارے لے لو بھاویں۔ او بھائی نہیں لیندے، بھائی کہیں ہور نوں آئے وے، چل۔ بالڑی ضد کیتی کھڑی ہے۔ او بال نہ منتاں کر۔ اے بندہ بندہ کوئی؟ رچھ جی، رچھ۔ او بلڈوزر ہے، بلڈوزر۔ او کتا۔ پترا، پتہ کی آ؟ ہاں۔ بالڑی جنوں کہن دیا نا، 2 لکھ تے قبضہ مار کے بیٹھی آ، انج کر کے آ۔ او مرو، تہاڈیاں شکلاں 2 لکھ آلیاں، مرو، تہانوں کوئی فطرانہ نہ دے۔ انہاں دے کول پیسہ ہے ہی کوئی نہیں، سر چکر چلا رہے۔ تے 2 لکھ میرا، 2 لکھ اوندا، 6 لکھ تہاڈے، توں کپڑے نہ لوا۔ صحیح آندے پئے، 2 لکھ لے کے دے۔ اچھا، چپ کر۔ ضرورت ہی نہیں ہے، او لنڈے دے۔ آ جا، ہڈیاں، ہڈیاں چوک۔ تے اساں ہیں لنڈے دے۔ گھنٹہ لوا دتا وے، کپڑے نہیں ویلے۔ دفع ہو جاؤ۔ آ ماما۔ تساں تیاری کرو، شادی تے نکلیے۔ ایویں رولا گھتی کھلے۔ او تینوں میں کوئی نہ۔ او اگاں لایا دے سار سے، او پتہ نہیں کی ہے، بو والے کپڑے چائے ودے بے وقوف۔ اینی سمیل انہاں دوواں چوں نہیں سی آ رہی، جنی کپڑیاں چوں آ رہی سی۔ نویں کپڑے سی۔ نویں کپڑے نہیں سی، لنڈے دا مال سی۔ بوہے والا ہے نا، بوہے والا نکلی شادی تے، نکلو۔ اتھوں تینوں لے دینا خانیوال چوں، کیہڑی دکان ہے؟ آ، پتہ نہیں کیہڑی، چل آ۔ یونائیٹڈ۔ ہاں، یونائیٹڈ۔ اے دیگڑے دے منہ والیا، کپڑے نہیں لے، مردار میڑیا۔ بے وقوف۔ بے وقوف۔ کھیس لے لو۔ ماما۔ ہیں؟ ماما۔ کے گل ہے سارے گاما؟ ماما، اک گل ہے، اگر توں منے تاں۔ کی؟ ماما، اگے چلے نا، تیرے نال مشورہ کرنا ہے۔ چل تے سہی۔ ماما۔ ماما، ماما، ماما۔ اوئے! کی ماما، ماما لائی اے چبلا؟ دو واری ماما آکھو تے اک ماما بندا۔ ماما، کتنے سال ہو گئے تینوں محنت مزدوری کریندے؟ 6 لکھ روپیہ۔ دو موٹے دا، دو کاکی دا، اور دو او بے دے کیہڑا پنجابی نہیں بولیندا کھڑا۔ ہیں؟ 6 لکھ روپیہ اگر اپنے ہتھ لگ ونجے تے ویندے پین شادی تے۔ اگر اپنے ہتھ لگ ونجے، اپنا کھیساں دا کاروبار، آپ دا VIP رشکے دے اُتے، بلکہ آپاں مہران کار لے لیسوں۔ لکھ لعنت اے الو دا پٹھا۔ جاہل، تیرا پیو وی جیہڑا ہے نا، او حرام کھاندا ہے، بڈھ کے مر ونج۔ میری گل سن۔ ہاں۔ میں نہیں کرنا اے کم۔ ماما جی دیکھ، اج دے دور وچ حلال کماندا کون کھڑا ہے؟ اوئے اگر ایہہ جے کم کریسوں تے کجھ بنسی۔ اوئے پنج انگلی ہکو جیہاں نہیں۔ ماما توں ساری چھوڑ۔ توں ایویں کر، ہاں۔ توں باہروں کھڑ رہو۔ ہاں۔ چا میں آساں۔ بس توں جان، تیرا کم، گناہگار ہو تے توں ہو۔ میں اتنا کرے نا، چلو کھلو نا۔ توں باہروں بندے تے ڈیکھسیں۔ ہاں، اے میرے کم۔ آپاں اتھوں لک تے دے جیویں باہر نکلدے نے۔ میں انج کر تے پے ویساں۔ 6 لکھ چیندا۔ ماما، 4 لکھ دی مہران لؤ نا۔ 2 لکھ دے وچ کھیس پاؤں، کاروبار ڈبل ہے ماما، سارے کاماں۔ نہ میں کار لینی ہے، ہاں۔ نہ میں کوئی حصہ ونڈنا ہے، ہاں۔ کیونکہ میں اپنا ایمان فارغ نہیں کرنا چاہندا۔ ایمان ہے تے انسان ہے۔ اگر تینوں میں خوشی توں ڈیونا چاہواں، والی نہیں لینا؟ نہ، ختم۔ توں جان، تیرا کم جانے۔ چل، توں چپ تے کر ماما۔ پیسے آسن نا، شان و شوکت اپنی ہے۔ جا دفع ہو، چل۔ ہاں، دے تے کیویں ویندے نا۔ میں انج کر تے پے ویساں۔ باہروں کوئی بندہ آوے نا، توں آکھیں، "بارش آئی، بارش آئی، بارش آئی۔" ٹھیک ہے۔ میں سمجھ ویساں کوئی آ گیا۔ دفع ہو، دفع ہو۔ ہاں۔ ایہہ چبل ترین بندہ ہے۔ پیسے دے لالچ وچ پھسیا کھلا ہے۔ تے اس آکھیا، "جند پھس گئی کڑکی وچ میری، میں مر چلی تھاں سوہنیا۔" اگاں لیٹ ہوئی کھڑی ہے، ولیمہ انہاں دا، راتی مہندی ہن۔ ٹرو، ٹرو۔ او راتی گانا وی چل رہیا سی انہاں نال فون تے، انہاں مینوں سنایا۔ کیہڑا؟ دولہے کا سہرا سہانا لگتا ہے، دلہن کا تو دل دیوانہ لگتا ہے۔ اے اتھائیں ایہہ کم کرے تے نیندر توں بچ ویساں۔ کی کہہ رہے؟ بے خیر۔ اپنی لڑائیاں چھڈو تے مینوں سوٹ لے کے دینا۔ او چلو، لا دے، کیہڑی دکان دسی آ؟ شادی گزر جائے نا، ٹھیک ہے، تے رحمان میڈیکل سٹور توں۔ اچھا، مرو، مرو، ٹرو۔ او مینوں۔ ہیلو۔ اوئے۔ لڑائیاں ملدیاں۔ توں تاں ٹرو، میں جدرا باہر لواں۔ ٹھیک ہے۔ جندرا مار لواں، میں آندا پیا۔ سارے گاما۔ ماحول صاف ہے۔ میں ویندا پیاں۔ نکل گئے گھر چوں دوئے یاما۔ 6 لکھ روپیہ۔ ماما، تھاپڑا ڈے۔ تھاپڑا تے ڈے۔ کیہڑا توں نیکی دا کم ویندا پیا تینوں تھاپڑا ڈے۔ توں جان، تیرا کم جان، دفع ہو۔ ماما۔ میں کھلا۔ اے کپڑے کھائیں نہیں۔ ہاں۔ کوئی آوے توں آکھیں بارش آئی، بارش آئی۔ ٹھیک، ٹھیک۔ ہیں؟ اے تیری وجہ توں میں آکھساں بارش آئی، بارش آئی۔ ہاں۔ میں رتا پیسہ نہیں لینا، کیونکہ میں بے ایمان نہیں۔ چلو ٹھیک ہے، نہ لینا۔ زندگی ایمان دی گزاری ہے، چبلا۔ ہیں؟ او سفر سائیں، اک تاں میں ٹر نہیں سکدا، حالات بڑے۔ ہاں تے گڈی کرا لینی آہی۔ اوئے اگاں گڈی سڑک تے آئی کھلی اے۔ گڈی کرا لینی آہی۔ پتہ کی ہے، میری گل سن۔ مینوں نا ماڑی ماڑی کھانسی دی شکایت ہے۔ تے میں نا اوہنوں فون کردا کالے ڈون نوں۔ اوہ پہلاں پہلاں نا اوتھوں سیرپ لے کے رکھدا ہے کھانسی دا۔ میں تے اک تاں ساری زندگی اپنے تے خرچہ نہ تے توں نہ کھاویں اوتھے روٹی۔ کی بنیا؟ میرا فون کدھر گیا؟ ابے واکو پتہ ہی نہ پتہ، اتھاں نہ کریندا کھلا اس لے۔ او یار، کپڑے چینج کیتے، فون اوتھے ہی بھل گیا میں۔ دفع ونج چال، ہن اتنا پتھ مڑ ویسی بے وقوف۔ اوئے۔ اے ایڈی بھلن والی ایڈی عادت ہے نا۔ تسی ایتھے ہی رکو، بلکہ توں اوہنوں فون کر کے کہہ دے بھئی ساڈا حصہ رکھے گا، ہیں؟ آئے ونج، ونج۔ ایڈا کوئی بے وقوف ہے نا، اوں ایڈا تیز بندا ہے نا، اے بھلن والی عادت ایہدی نہ گئی۔ بے وقوف جیہا، کار والا تو اتھے کھلوسی۔ ہک تے بندہ ہمیشہ سانوں بچیاں بھاجیاں کھوائیندا ہے، ہمیشہ۔ او پچھلی شادی تے گئے، لیٹ ہو گئے، انہاں بچی شادی، ٹھڈی شادی بھاجی کھوائی۔ ہک تے چبل کیتی کھلا بے وقوف۔ پتہ نہیں کدے وگ گیا اے۔ سگریٹ تاں پی لواں۔ ہاں؟ لکھ لعنت اس موبائل، آہ، میری جیب وچ ہوتا ہی۔ او نہیں بھلیا، توں بھل جانا ہے ہن۔ ہاں جی۔ اوئے آ، ایاں کداں اتھے کھپدا کھلوسی، ٹر۔ پتہ نہیں کیا بات ہے، تیرے تالے دی وی کیا بات ہے۔ انج نہیں لگدا جیویں کسے باہرلے ملک چوں لے کے آیا ہووے تالا۔ آہا، صدقے اوئے۔ میں ہن کی کہواں بھرا نوں، بندہ ایتھوں کھلو کے لعنت وی نہیں پا سکدا۔ اے ہو گئی۔ سدا بہار میرا بھرا کھچ ہی رہے گا۔ دوسری ویسے عقل توں ویہلی ہو گئی، دروازے کھلے چھڈ کے چلے گئے۔ ایہہ تاں فون ہی نہیں پیا۔ باہر نکل۔ توں تے او کھیسا نوں بھاجی ادھر کدھر اندر وڑے ہو؟ او بول، بولدا کیوں نہیں؟ حاجی صاحبا۔ ہیں؟ حاجی صاحبا، میں چور کائنی آں۔ اوئے کمینیا، او میں کراچی تک نہیں گیا تے حاجی صاحب کتھوں ہو گیا ہے؟ کتھوں ہو گیا حاجی صاحب؟ میری گل تے سنو۔ سنا۔ مینوں مارنا نہیں، پہلے گل سن لو۔ سنا گل! اندر کیویں گیا توں، ہیں؟ حاجی صاحب۔ ہیں؟ اوئے، آ موبائل تیرا، ہیں؟ اے کون ہے؟ اوئے، توں ایہناں نال گلاں کر رہیا کھیسا والے نال؟ او کھیسا والا گھر وڑیا سی چوری کرن واسطے۔ اے کھیسا والا نہیں، اے بھین دا کپڑے والا ہے۔ ہاں۔ کھیسا والا کتھے تے ساڈے گھر کیویں وڑیا؟ آئی بھائی جان۔ ہاں۔ معزز بندے لگدے نے۔ ہاں، ہاں۔ کہ دکھی بندے دی گل سن لو۔ ہاں، تیرے دکھ۔ کی تیرے نال ٹر گیا نا؟ ساڈے گھر وڑ گئے۔ ہیں؟ سادس پیور کتھے؟ گل تاں سنو۔ ہاں۔ میرے توں قسم چوا لو۔ ہاں۔ تساں 6 لکھ دی گل کیتی ہے۔ ہاں۔ میرا ماما نہ آہی ودا۔ ہاں، ہاں۔ میرا کوئی قصور نہیں، میں تہانوں آہدا پیا، مینوں پیا دے 6 لکھ روپے چا وا۔ ہاں۔ رکشہ لیسوں۔ ہیں؟ رکشہ لیسوں؟ ادھے تیرے، ادھے میرے، میرا کوئی قصور ہے؟ نہیں، نہیں، ایڈا معصوم۔ مینوں زے آ کے بھائی جان۔ ایڈا معصوم چور اسی زندگی چ نہیں ویکھیا۔ کیسا لیسوں رکشہ؟ تینوں چڑھا ہویا۔ کھلو، کھلو، کھلو۔ او کتھے؟ سانوں چغل بنا رہے۔ او کتھے؟ چپ، عرفان۔ میری گل سنو۔ اوئے، دوسرا کنجر کتھے ہی؟ اک تے کنجر پھڑیا گیا۔ میری گل سن لو۔ ہاں۔ قسم چوا لو۔ مینوں میرے موئے پیو دی قسم، میرا قصور کوئی نہیں۔ جے مارنا ای اے دوست نوں مارو، جے مینوں اس کم تے لایا۔ پہلی دفعہ معاف کر دیونا چاہیدا بندے۔ او ہے کتھے؟ آؤ، میں تہانوں پکڑویندا۔ چل۔ چل۔ مینوں نہ چل، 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 چل۔ چل۔ تاں پٹھا گیا کدے۔ بارش آئی، بارش آئی۔ نال زلزلہ ہی آیا ہے۔ ہیلو۔ ماما۔ ہیں؟ اوئے، او خیر تے، گل کی ہے؟ گل سنو۔ ہاں۔ میرا کم ہے بندہ پکڑواونا۔ تہانوں تاں پتہ ہے، میں یتیم ہاں۔ تیرا پیو وی مرے۔ نالے توں کیتی ہے سچی گل۔ ہاں۔ اے چا بہن دی وری سوئی، توں جا۔ ہاں۔ اے جانے توڑے سجاڑیے۔ مہربانی حاجی صاحب۔ گل سن پتر۔ او لکھ لعنت ای، مینوں پھسائی وینا بڑیا۔ تیرے اوئے مامے نوں پھسائے بے گناہ۔